دعا وارث زمانہ بسم اللہ الرحمن الرحیم الحمد کل ولی ذکر حجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا آبائی فی حدیثات وفی کل ساعت من ساعت لیل والنہار ولی وحفظ وقائد وناصر ودلیل وعین حتی تسکنہ ورزقات وتمتع فیہا طویلا یا رب صلی اللہ محمد وآل محمد باوز بلندر صلوات صلوات پڑھنا عظیم عبادت ہے، سارے باوز بلند صلوات پڑھو۔ نعرہ تکبیر، سارے بول نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، باواز بلند صلوات پڑھو۔ ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم، صلوات۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنات للمؤمنین، صلوات۔ صاحب سیدنا و شفیعنا ابی القاسم محمد، صلوات۔ وعلی حسین مظلوم المقتول مسافر سید جدہ حسن دے شمس غروب کتاب تسکین جہانت مک گئی تھئی محنت ختم ڈماما دی نالے کمر شبیر دی جھک گئی جڈا کبرا ویر کو ملنا آئی اگو موت بھی شرم تلک گئی وہ جڈا لیلا وال خضاب کی دے وہاں دی رات اکبر دی رک گئی۔ ڈا محرم دین کربلا دا میدان جڑا اکبر آکھے بابا میں لہندا پیاں، شبیر تلیاں ٹیک کے اٹھے بئی مدھا کے آدھے ابالی تیاری نہ کرے، میں آندہ پیاں میرے نانے دیاں شکلہ آدھا ماتمی دارو اوکھے یا سوکھے حسین اکبر دی سران دیئن اکبر دا سر چاہ کے جھولی پتہ نے تیری شبیر بچرے نال گل کی دی اگر اجازت ہوئے سارے دا دار ہوئے شبیر جھولی سر پتہ ہے رو رو کے بیٹھے آدھن پیوایا ہائی ملان دکیت اٹھی بابے کو گال لاوا بچڑا اکبر دی آواز بیان دی بابا میڈا ہاں لہندا ویندہ شبیر دی آواز دی اکبر میں سنیا
اکبر دی آواز بیان دے بابا میرا سلام شبیر دی آواز آندی اکبر وقت نماز دا ہون والی اٹھی پیو کو گسڑا بچڑا آخری وین اکبر دی آواز بیان دے بابا میں کما ملا شبیر دی آواز آندی اکبر خیم تے کو ہے وہ کی وینیوا مار ویسیت دیما